نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے، نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے، موت آئی سب چھوڑ علاقے تے قبری کی تینی ڈیرے، ہم سیر کو نکلے راستے کچھ ویران تھے، ان ویران راستوں میں قبرستان تھے، اور قبر پر پری ہڈیوں کے یہ بیان تھے، اے انسان اے انسان ذرا سوچ کے چل، کبھی ہم بھی انسان تھے۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات، کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت، ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات امام آدم مرشد آدم سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، صاحبوں ساتھیوں عزیز بھائیوں قابل احترام بزرگوں معزز پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماؤں اور بہنوں، کائنات دے مالک خالق بادشاہ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے، جس مالک نے سانو سب نو اس پر فتن دور اندر اپنے گھر بلایا ہے، خطبہ جمعہ اول وقت ادا کرن دی توفیق عطا فرمائی ہے۔ میں دعا کرنا اللہ ساڑی زندگی اندر آخری جمعہ بھی آوے اول وقت اللہ پڑھن دی توفیق عطا فرمائے۔ دنیا کائنات اندر بہت زیادہ مسئلہ دے اندر اختلاف ہے حضرات، ایک مسئلہ ایسا ہے جدے اندر پوری دنیا تے کوئی بھی بندہ اختلاف نہیں کرتا، وہ موت ہے۔ ہر مذہب ہر مسلک ہر طرح دا بندہ اس بات تے اتفاق کرتا ہے، ہزارہ اختلاف ہو سکتے ہیں لیکن مرن اندر اختلاف نہیں، ہر انسان نے جانا ہے۔ ہمیشہ ایک چہرہ باقی رہے گا۔ سورۃ رحمان نے 27واں پارہ ہے، فرمایا وَيَبْقَى، بقا رہنے والا باقی رہنے والا، وَيَبْقَى وجہ ربک ذوال جلال والاکرام، جڑی باقی رہن والی ہمیشہ رہن والی ذات ہے او کائنات دے بادشاہ دی ذات ہے۔ آج بازار اندروں یا کسی بھی دکان تو کوئی چیز بندہ خریدن واسطے جاندا ہے، موبائل خریددا ہے تے انہوں سال دی گارنٹی ملدی ہے، کوئی گڑی خریددا ہے، کوئی بھی دنیا دی چیز خریددا ہے تے وہ گارنٹی مانگدا ہے، دی گارنٹی کتنی ہے، لیکن حالانکہ انسان دی خود اپنی گارنٹی کوئی نہیں۔ کس وقت اے پنجرے دے اندروں روح نے آزاد ہو جانا ہے تے اسا دنیا تو ٹر جانا ہے۔ حضرات مختصر ہے، دنیا کائنات اندر آبا جی آدم علیہ السلام تو لے کے جتنے نبی عیسیٰ تک نبی آئے، مفسرین نے لکھیا 1.5 لاکھ نبی سی، اور ایک جگہ تے لکھیا 1.25 لاکھ نبی اس دنیا تے آئے تے اپنی زندگی دے ایام گزار کے چلے گئے۔ کسی نے 1000 سال، کسی نے 900 سال زندگی گزاری۔ اسی طرح قیامت دے قریب عمرہ بہت زیادہ کٹ دیاں جا رہی ہیں، ہون زیادہ تو زیادہ 70 سال نہیں تے 80 سال زندگی مک جانی ہے۔
ساڈے دل اندر ہزاراں سال دیاں خواہشاں نے، میں فلاں کراں گا کئی نوجوان دل اندر رہ جاندیاں نے تے قبرستان دی زینت بن جاندے نے، جوانی اندر ہی دنیا تو ٹر جاندے نے۔ ایک نوجوان نا اپنی ماں دا کلا ہی بیٹا ہے تے اپنی بیماری دے ہتھوں اپنی والدہ نو سامنے بیٹھا کے کہن لگا اماں جان مینوں انج لگدا ہن زندگی مک چلی ہے، میری ایک وصیت تے نصیحت یاد رکھیا جے، اگر میں مر جاواں تے تھوڑا جہا سالن تے روٹیاں تساں اس گھر دے اندر دینیاں نے جنہ دا کدی کوئی فوت نہ ہویا ہوئے، جنہ دے گھروں کسے پیارے دا جنازہ نہ اٹھیا ہوئے۔ بیٹا فوت ہویا چار پائی ہے تے ماں روندیاں یاد آئی کہ میرے پتر دی وصیت ہے، اوے ماں باپ نو زندیاں ہوندیاں بھی وصیت کر دیو تے ماں باپ مر جاندے نے اپنے بیٹے دی گل پوری کر دے نے۔ یاد آیا روندیاں جلدی نال کھانا بنایا، روٹیاں لیاں تے نال دے ہمسایاں دا دروازہ کھڑکایا، کہن لگی تہاڈا کدی کوئی فوت تے نہیں ہویا؟ اندروں آواز آئی روندیاں ہویا اماں جان ساڈا باپ اس دنیا تو ہمیشہ چلا گیا ہے، اسی اپنے بد نصیب اپنے باپ نو اٹھا کے قبرستان دی زینت بنایا ہے۔ دوسرے گھر اندر آواز آئی ساڈی امی دنیا تو ٹر گئی، ساڈا ویر ٹر گیا، اے عالم دین دے کول آئی آکے کہنے لگی حضرت جی میرا پتر ٹر گیا جوانی دے اندر، میرے بیٹے دی وصیت میں او گھر پہ لبنی ہاں، نالے رو رہی ہے اپنے بیٹے دی جدائی اندر۔ اللہ دے پیغمبر میں پھر کے تھک گئی ہاں، ایک نوجوان عالم دین پوچھیا میں بہت پھریاں مینوں کوئی دسو، عالم دین نے آکھیا ماں تیرا بیٹا تینوں اے دس کے گیا ہے کہ میں کوئی نواں فوت نہیں ہون لگا، اس کا دنیا اندر کوئی گھر ایسا نہیں جدے اندروں پیاریاں دے جنازے نہیں اٹھ دے، کسے نے اپنے ویر نو اٹھایا تے قبرستان دی زینت بنایا۔ حضرات جتنے نبی آئے ٹر گئے، اولیاء الرحمن ٹر گئے، صحابہ ٹر گئے تے اساں وی اس دنیا تو چلے جانا ہے۔ ربیع الاول دا مہینہ 12 ربیع الاول والے دن کائنات دے امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دنیا تو تشریف لے گئے۔ اللہ دا قرآن اس بات دا ذکر کر دیا، بڑی محبت نال ہمتن گوش ہو کے بیٹھنا میری دعا ہے۔ اللہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سنو ساریاں نو عمل دی توفیق عطا فرمائے۔ عزیزان من میرے مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے کائنات دے بادشاہ نے قرآن نازل فرمایا۔ مالک کائنات فرماندے نے فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ فرمایا میرے یا سہنیا میرے حبیب اپنی زبان نبوت دے اندروں اعلان کر دیو، کل کہہ دیو، کل دا معنی کہہ دیو سونیا کل ان صلاتی و نسکی و محیای۔ فرمایا سونیا انہاں دسو کہ میری نماز میرا مرنا میرا جینا کائنات دے بادشاہ میری قربانی کدے واسطے وے للہ رب العالمین۔ فرمایا کہہ دیو انہوں میرا جینا میرا مرنا میری نماز میری زندگی میری قربانی اگر ہے وے تے اللہ واسطے وے۔ میرے ابیرہ میرے پیغمبر دے بارے قرآن بولیا دوسرا مقام سنیا نے خالق کائنات فرماندے نے فرمایا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا امات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین۔
میرے ابیرا کائنات دے بادشاہ کہندے نے فرمایا بابا جی آدم تو لے کے بڑے بڑے اس نبی اس دنیا تے آئے نے میرے ابیرا بابا جی آدم آئے تے اپنی زندگی دے ایام گزار کے ٹور گئے حضرت نوح علیہ السلام آئے نے اپنی زندگی دے ایام گزار کے چلے گئے حضرت ابراہیم آئے تے ٹور گئے حضرت اسماعیل ذبیح اللہ آئے تے ٹور گئے حضرت موسیٰ کلیم اللہ آئے تے ٹور گئے میرے ابیرا عیسیٰ روح اللہ آئے تے ٹور گئے فرمایا سونیا قرآن دے اللہ دا فرمایا سونیا او بھی ٹور گئے تے ٹور تو سامی جانا میں میرے ابیرا کیا تسی اونا دی موت دا یقین نہیں جے رکھ دے آمینہ دلال بھی ایک دن ٹور جانا میں میرے ابیرا جڑا صبر تے شکر کر داوے میرے ابیرا فرمایا اللہ اسی او دے نالا اے قرآن دی آیت میرے نبی دی موت دا ذکر کر رہی ہے میرے ابیرا حجے بھی بس نہیں ایک اور مقام اللہ دے قرآن دا میرے ابیرا توجہ کرنا دراؤ میرے پیغمبر علیہ السلام حج دا خطبہ دیتا بیناؤ تے کائنات دے بادشاہ دا قرآن آیا خالق کائنات فرمان دینے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی میری آقا نے آکھیا اے میرے صحابہ میرے جانی سارو آج دین مکمل ہو چکے آوے آج دین مکمل ہو گیا آوے آج دین جڑا خالص دین سینا میں توڑے تک پہنچا دیتا وے ایدے اندر 1% بھی بادہ کاٹا کوئی نہیں جڑا خالص دین میں توڑے تک پہنچایا آج دین مکمل ہو چکے آوے تے صحابہ خوش نظر آ رہے نے حضرت عمر بھی خوشی دے اندر تے میرے پیغمبر دے جانی سار جڑے نے میرے ابیرا ایک جمعہ دا دینے ایک عید دا خطبہ وے تے اللہ نے دین مکمل کر دیتا وے نا ہر طرف خوشیاں ہی خوشیاں نے تے حضرت عمر نکلے نے رضی اللہ تعالیٰ عنہ زینب در خیال آیا میں عائشہ دے باپے نو جا کے دسانگا ابو بکر نو جا کے دسانگا کہ آج خوشی دا دین مکمل ہو چکے آوے حضرت عمر اور لب دیاں حضرت ابو بکر دے کول آئے نے آکے آمدے نے اوہ صدیق پریشان بیٹھا میں تینوں پتہ ہے آج دین مکمل ہو گیا آوے آج دین مکمل ہو چکے آوے میرے ابیرا تے صدیق دیاں اکھاں دے اندر آنسوان دیاں جڑیاں لگ گئیاں نے عمر کہندے نے یار صدیق آج تے خوشی دا دینے آج کائنات تے امام تے دین مکمل ہو چکے آوے حضرت ابو بکر فرمان دینے آج انج لگ رہا منو انج پیا لگ داوے جڑیاں نبی تے ذمہ داریاں ہندیاں نے نا آج آمین دلال دیاں ذمہ داریاں مک گئیاں نے ان منو انج لگ دا آمین دے در یتیم ساڑھے اندر زیادہ دیر تک نہیں رہنگے یار نو یار دا پتا ہنداوے یارانو یاران دیاں محبتہ ہندیاں نے حضرت ابو بکر نے گال کی دیئے نا تے عمر رو کے آمدے نے سونے آکے میں دی گال پیا کرنا میں آندہ میں ٹھیک کہہ رہے ہیں لوگو فہمو تے فراست دا نام ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے ابیرا آقا فرمان دینے اے میرے صحابہ کسی نے کوئی مسئلہ پوچھنا میں تھے منو پوچھ لو حج دا طریقہ پوچھنا تھے پوچھ لو ہو سکتا ہے اگلے سال میں تھوڑی اندر موجود نہ ہو سکتا ہے تھوڑی میری ملاقات اگلے سال دے اندر ہو نہ سکے میرے ابیرا میرے پیغمبر
پیغمبر علیہ الصلوۃ والسلام تے جدوں دین مکمل ہویا وے نا او لوگو ربیع الاول دے مہینے تو پہلا میرے امیرا سفر دا مہینہ آیا 29 تاریخ سفر دی میرے آقا مسجد نبوی اندر آئے نے اللہ توانوں بھی لے جائے اسے سال لے جاوے میرے آقا آئے نے آکے نماز پڑھئے دل بڑا اداس ہے میرے نبی دا اے سیدہ خدیجہ نو میرے نبی یاد کر دے اے سیدہ حضرت خدیجہ دی محبت اندر میرے آقا نماز پڑھئے چل دے بقی دے قبرستان اندر آئے نے میرے آقا قبرستان دے اندر ایک جنازہ پڑھایا تھے میرے نبی دعا کر رہے نے اللہ میری خدیجہ نو معاف کر دے اللہ میری صحابہ نو معاف کر دے اللہ میرے ابو نو معاف کر دے اللہ میری امی نو معاف کر دے میرے آقا علیہ السلام جنت البقیع چو نکلے نے چل دیاں تیری تے میری ماں سیدہ عائشہ دے حجرے دے اندر آقا آئے نے میرے امیرہ تے میرے نبی دے سر دے اندر تکلیف ہو رہی ہے سر دے اندر درد ہو رہے آوے میرے آقا نے ایک سفید رنگ دا کپڑا وے میرے آقا نے اپنے سر تے بن لے آوے میرے امیرہ کار آئے نے نا تیری تے میری ماں سیدہ امی عائشہ کہندیاں نے میں قربان جاما سونے کپڑا کیوں بنے آجے آقا فرماندے نے عائشہ میری حمیرہ میرے سر دے اندر بڑا درد ہو رہے آوے دیکھ بیوی ہووے نا وفادار بیوی ہووے نا او دے کولو خامن دی تکلیف ویکھی نہیں ہو جاندی اپنے خامن واسطے رب دے سامنے لڑ دیئے اللہ نال اللہ دے سامنے روم دیئے تے میرے آقا علیہ السلام فرماتے نے عائشہ کی ہویا تے آندیاں نے سونیاں آج پتہ نے میرے سر دے اندر بھی بڑی تکلیف ہو رہی ہے میرے امیرہ 29 سفر دیئے میرے نبی علیہ السلام نا اے تکلیف بڑھ دیاں بخار اندر تبدیل ہو جام دیئے میرے نبی نو بخار ہو یاوے اور ربیع الاول دے مہینے دا آغاز ہو رہے آوے میرے امیرہ بخار میرے پیغمبر علیہ السلام نو ہویا میرے امیرہ توجہ کرنا دراؤ میرے پاک پیغمبر علیہ السلام بخار دی حالت دے اندر ایک ہفتہ میرے نبی بڑی تکلیف دے اندر نے میرے آقا علیہ السلام نو جدوں ہوش آمداوے میرے آقا فرمان دے نے فرمایا آج میری باڑی کس بیوی دے گھر دے اندر نوجوانوں میرے پیغمبر انصاف نو پسند کرنے والے میرے نبی نے نکاح کیتے نے تے بیماری دی حالت دے اندر بھی میرے پیغمبر دے ذہن اندر خیال کتے میرے کولوں بے انصافی نہ ہو جاوے کتے اللہ دے دربار اندر پوچھنا ہو جاوے میرے آقا نو ہوش آیا وے تے آقا فرمان دے نے فرمایا دسو تے شہینہ آج میری واڑی کدے گھر دے اندر تے ساریاں بیویاں نو پتہ آمینہ دے لال عائشہ نال بڑا پیار کر دے نے عائشہ نال بڑی محبت کر دے نے تے میرے نبی دی بیٹی آئی اوہ کون سیدہ فاطمہ آکے آمدیاں نے اینج اپنی امامہ نو بٹھا لے آوے تے ترلا لیندیاں تے آمدیاں نے اللہ دا واسطہ جے میرے ابو دے جسم اندر بخار دی وجہ تو بڑیاں کمزوریاں آ گئیاں نے میرے بابے دی طبیعت ٹھیک ہوئی نے اگر تسی فیصلہ کرو میرا باپ ایک بیوی دے گھر دے اندر ٹھہر جاوے میرے امیراؤ میرے آقا علیہ السلام دیاں بیویاں کہندیاں نے ساڑھے والو اجازت اسی کون ہونیاں من نبی پاک نو روکن والیاں فیصلہ ہویا آقا عائشہ دے حجرے دے اندر رہنا ہی پسند کر دینے میرے آقا حضرت سیدہ امی عائشہ دے حجرے دے اندر میرے امیرہ آخری ہفتہ میرے نبی سیدہ دے حجرے دے اندر نے میرے امیرہ توجہ کرنا دراؤ 10 ربیع 8 ربیع الاول والے دن میرے آقا نے مغرب دی نماز پڑھی مسجد نبوی اندر میرے آقا نے نصیحتاں کیتیاں نے فرمایا اللہ یہود اللہ لعنت
کرے یہودیاں تے جنہاں اپنے انبیاء دیاں قبراں نو اپنے بڑیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنایا تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی نے مسجد اندر آکے لعنت کی دی انہاں لوگاں تے جڑے غیر اللہ نو جا کے سجدہ کر دینے غیر اللہ دے سامنے نظر و نیاز دین دینے غیر اللہ نو چڑھاوے چڑھان دینے نبی پاک نے آخری ویلے یہ الفاظ کے فرمایا اللہ لعنت کرے انہاں یہودیاں تے جنہاں نے اپنے بڑیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنایا آج بزرگ فوت ہو جائے او دا جنازہ 4 بندے اٹھا کے لے کے جاندے نے جدوں اٹھا کے وہ اپنے پیراں نال چل کے قبر تک جان جوگا بھی نہیں کپڑے پاڑ کے اتارے نے جدوں قبر اندر ٹر جائے تے مشکل کشا بن جائے اے اللہ نال نا انصافی ہے سارے مل کے بولو مشکل کشا کون ہے اللہ دی ذات میرے نبی نے نصیحت کی تھی فرمایا اللہ لعنت کرے انہاں یہودیاں تے جنہاں نے انبیاء دیاں قبراں نو سجدے کیتے میرے نبی نے نصیحتاں کیتیاں مسجد نبوی اندر بیٹھ کے توجہ کرنا ذرا کئی لوگ اندر نبی پاک علیہ السلام تے موت والا لفظ تسی توہین کر دے ہو قرآن کہہ رہے ہیں کل ان صلاتی و نسکی و محیایا و مماتی نبی پاک نے خود پڑھ کے سنایا کہ میری زندگی اور میری موت اللہ دے اختیار اندر اللہ واسطے ہے حضرات توجہ کرنا ذرا میرے پیغمبر جناب محمد سب کہہ دیو صلی اللہ علیہ وسلم دے بارے اللہ دا قرآن اعلان کر رہے ہیں عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا میری پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا مسجد نبوی اندر آکے نصیحتاں کی دیاں نے مغرب دی نماز دا ویلا وے میرے میرا آقا جدو گھر آ جاندے نے میرے پیغمبر بخار دی شدت دی وجہ تو میرے آقا بار بار بے ہوش ہو جاندے نے کدی ہوش آندہ تے میرے آقا کہندے نے عائشہ میری عائشہ الصلاۃ میرے صحابہ نے نماز پڑھیے کہ کوئی نہیں نماز پڑھیے کہ کوئی نہیں اور لوگوں میرے پیغمبر آخری ویلا بے ہوشی دے عالم اندر بھی میرے آقا بار بار کہہ رہے میرے صحابہ نے نماز پڑھیے کہ کوئی نہیں اوے بے نماز آؤ نماز نو ترک کرنے والے آؤ اور نماز نو چھوڑ دین والے آؤ نماز نو ضائع کرنے والے آؤ اے نبی جس پیغمبر دا کلمہ پڑھے آوے آخری ویلے نماز کر دے رہے نے میرے ابیرہ میرے آقا دی بیوی حضرت سیدہ امی عائشہ فرماندیاں نے میرے سہنیا میرے آقا بلال آ رہے آوے بار بار بلال آ رہے آوے اذان پڑھیے تھے تھر دروازے تھے آگے آوے میرے ابیرہ سیدہ امی عائشہ دے حجرے دے باہر سیدنا حضرت بلال حبشی بے چین تے بے قرار پھر رہے آوے میرے پتہ نہیں میرے نبی نال کی اندر معاملہ بنے آوے تے بار بار اذان دے کے حضرت بلال نبی پاک سیدہ عائشہ دے حجرے اندر آکے نالے آنسو بہام دینے تے کہیں دینے الصلاۃ الصلاۃ میرے ابیرہ جدو بلال نو اندروں آقا دی آواز نہیں ہوندی تے بلال روندیاں مسجد نبوی اندر ٹھور جام دینے پھر بلال آئے تے الصلاۃ کے آؤ تے میرے آقا نو ہوش آیا وے تے سیدہ کہندیاں نے میرے سہنیا میرے ماں باپ تواڈے تے قربان ہو جاون اللہ دے نبی جی اذان پڑھ کے بلال بار بار آ رہے آتے کہہ رہے آوے آ جاؤ نماز واسطے آ جاؤ میرے آقا فرمان دینے عائشہ میرا پیغام پہنچا دیو بلال تک مرو ابا بکرن فلیصلی بالناس ابو بکر نو کبو مصلی تے کھڑا ہو کے نماز پڑھاوے تے سیدہ امی عائشہ کہندیاں نے آندیاں نے میرے سونیا میرے ابو دا دل بڑا نرم جے میرے باپے دا دل
دل مسلا تہاڈا ہووے تے میرا بابا کھڑا نہیں ہو سکے گا اور جدے بارے قرآن نے آکھیا رحماء بینہم تراہم رکعن سجدین یبتغون او صحابہ جڑے نے نا دے دل اندر بڑیاں نرمیاں نے آکھیا میرے سونیا تسی عمر نو کہہ دے وہ میرا بابا تواڈے تو بغیر مصلی تے کھڑا نہیں ہو سکے گا فرمایا عائشہ اے انتخاب میرا نہیں کائنات دے بادشاہ دا انتخاب حضرت ابو بکر مصلی رسول تے آئے نے 10 ربیع الاول دا دینے میرے آقا دا غلام مصلی تے آیا وے میرے ابیرا حضرت فضل بن عباس رضی اللہ تعالی عنہ دے کندیاں تے میرے نبی نے ہاتھ رکھے آوے دوسرے پاسے حضرت علی حضرت شیر خدا مولا علی المرتضی دے کندیاں تے ہاتھ رکھے آوے تے سیدہ امی عائشہ انج حجرے دے وچوں ویکھدیاں پیاں نے میرے نبی دے جسم اندر اتنیاں کمزوریاں نے میرے آقا دے پاؤں جڑے نے انج مسجد وال کسیٹ دے ہوئے جا رہے نے سیدہ امی عائشہ دے کولوں برداشت نہ ہویا نالے روم دیاں نے تے دعا کر دیاں نے اللہ میرے محبوب نو اللہ میرے محبوب نو صحت دے دے آز ہی بالباس ربنا رب دے سامنے روم دیاں نے میرے آقا آئے نے مسجد نبوی دے اندر میرے نبی آئے نے حضرت ابو بکر نو پتہ چلے آوے کائنات دے امام مسجد دے اندر آگے نے آمینام دے لال نبیام دے امام مسجد دے اندر آگے نے صحابہ کے تارام دے اندر ابو بکر میرے نبی دے مصلی دے حضرت ابو بکر نے جو پیچھے ہٹنا چاہیا تے میرے نبی نال جا کے کھڑے ہو جاندے نے اس طرح میرے نبی اگے نے ابو بکر تھوڑے جے پیچھے نے تے پیچھے سارے صحابہ کھڑے نے میرے آقا کہندے ہوونگے آج میں صدیق دے نال کھڑا ماں اور جنہیں گل کرنی ہے میرے سامنے کرے میرے تو بعد اگر کوئی خلیفہ اول عائشہ دا ابو صدیق اور جنہیں گل کرنی ہے میرے ہوندیاں کرے میرے ابیرہ میرے نبی نے مصلی دا بارس اپنے تو بعد بنایا تھے ابو بکر نو بنایا وے میرے ابیرہ آقا بیٹھ جام دینے حضرات کئی مفسرین نے لکھے ہے روایت ٹھیک ہے تے کئیاں نے آکھیا ٹھیک کوئی نہیں آقا علیہ السلام بیٹھ جام دینے آقا فرمام دینے فرمایا نماز دا خیال رکھے آرے اپنے جڑے غلام نے نا اپنیاں لونڈیاں نل زیادتی نہ کرے آرے اپنے تو تھلے لوگان دے نال محبت کرے آرے اپنے تے نیچے والے جڑے توڑے متحت لوگ نے نا توڑے کولو مزدوریاں کرن والے انام دے کولو غلطی بھی ہو جائے زیادتی نہ کرے آجے نماز دا خیال رکھے آجے انصاف پسند رے آجے میرے ابیرہ میرے آقا گلہ کر دیاں فرمام دینے توڑے بچوں میں ایک بندے نو اللہ تعالیٰ نے اختیار دیتا ہے دنیا تے روے یا اللہ دی ملاقات کرے ایک بندے دے اندر میرے ابیرہ اللہ نے فیصلہ اس بندے تے چھڑ دیتا وے تے انہیں اللہ دی ملاقات نو پسند کر لیا وے صحابہ نے سنے تے بجیدنا ابو بکر دیاں اکھاں برسیاں نے صحابہ نو سوج گیا انج لگ دا جی میں آمینہ دلال آج سانو جدائیاں پاک کے ٹور جان گے میرے ابیرہ کا فرماتے نے کسی نے کوئی میرے کولوں بدلہ لینا کوئی چیز لینی ہے تھے لے لوے میرے ابیرہ کوئی امانت لینی ہے تھے لے لوے کوئی قرضہ لینا تھے لے لوے پوری دنیا تے امت مسلمانوں میرے آقا نے فرمایا جڑا بندہ ٹور جاندہ وے قرضہ او دی میت دفن کرن تو پہلے ادا کیتا جاوے میرے پاک پیغمبر علیہ السلام نے گل کیتی ہے نا ایک نوجوان کھڑا ہو جاندہ آندہ سونیا میں تھوڑے کولوں بدلہ لینا فلاں جنگ دا موقع سینا تے تُساں چھڑی جیڑیے میرے پیران تے چھڑیاں ماریاں سن میرے آقا بخار دی حالت دے اندر نے آقا فرماتے نے اٹھ جا بدلہ لے لے میرے ابیرہ اے بدے آوے اگے آیا تے آمدہ
سونے جدو تسا مینوں چھڑی ماری سی نا او چھڑی اج آسا تواڈے کول تے میرے نبی نے آسا دیتا وے حضرت عمر نے میرے امیرا تلوار دے دستے تے ہاتھ رکھے آوے ابو بکر بھی رو رہے نے عمر دیاں اکھاں برس پئیاں نے اج تلوار کڈن لگنے آقا فرمان دے نے عمر ٹھہر جا تلوار نہ کڈی میں ایتھے ہی بدلا دینا چاہنا وا ابو بکر بھی رو رہے نے اے ابو بکر بھی کہندے ہون گے اے نبی پاک نو نہ ماری سانو مار لے اے بلال بھی کہندے ہون گے کہ میں جس نبی دی خاطر میں کولیاں تے لیٹنا گوارا کر لے آوے اور جس اللہ دی توحید تو بعد آمینہ دلال دی وجہ تو میں بیت اللہ دے اندر بڑے بڑے کافران دے ظلم برداشت کیتے نے اور ظلم پہ ظلم سہ کر بولے بلال کافرو تمہارا غلط ہے خیال میں کیوں دامن مصطفیٰ چھوڑ دوں اتنا کمزور ایمان ہمارا نہیں ہے اور جس بلال نے مارا کھادیاں نے سوچ دیتے ہو من گے اے منو مار لے نبی پاک نو نہ ماری آقا اگے تکلیف اندر اگے آقا بخار دے اندر سونیا اگلی گل کر دے تے صحابہ دیاں کھیاں ڈول جام دیاں نے سونیا جدو تسا منو چھڑی ماری سی نا میرے کان تے کپڑا کوئی نہیں سی میرے آقا نے اپنا کپڑا ہٹایا وے میرے امیراتے صحابہ اکھام دے اندروں آنسو بہام دے ہوئے نظر آ رہے نے اج کپڑا ہٹایا وے نا تے میرے امیراؤ توجہ کرنا ابو بکر وی آنسو بہا رہے نے انہیں چھڑی سٹھیے تے نبی پاک دے مہرے اور نبوت والی مور نو بوسے دینے شروع کر دینا سونے میری ایڈی جرد اللہ دے نبی دی جدا جسم تو آڈے جسم نہ لگ جائے اللہ جہنم دی آگ حرام کر دینا وے سونے میں تو انہوں کو جنے کہہ سکتا اللہ دے نبی دی میں تو آڈے نالے معاملہ نہیں کر سکتا آقا کر آئے نے یارا ربی الاول دا دینا آیا وے تے میرے پاک پیغمبر فرمان دینے ایشا میری فاطمہ نو بلاؤ نا حسن تے حسین نو بلایا جاوے اے باپ نو کچھ ہووے نا تے جدو باپ دی بیماری دی اطلاع جڑیے اے بیٹیاں دے کول پہنچ دیئے نا او نہیں بیم دی دوڑ دی اپنے باپ دے کولا جام دیئے اج میرے آقا لیٹے ہوئے نے تے سیدہ بخاری دے اندر لکھے آوے سیدہ فرماتیاں نے ایشا فرماتیاں نے رات دا بیلہ یارا ربیع الاول دا دینے رات دا بیلہ تے جڑا دیوہ چھل داوے اور لیٹام دا انتظام کوئی نہیں میں دیوہ جلان واسطے گئیاں دیوے دے اندر تیل موجود کوئی نہیں اے سیدہ نے ہمسایاں دے کردہ دروازہ کھڑکایا وے تے رو کے کہندیاں نے آندیاں نے اللہ دا واسطہ جے اے تھوڑا جیا تیل دیو میرا نبی بڑی تکلیف اندر میں اپنے محبوب دا انج لگ دے جے میں آخری کڑیاں نے میں اپنے محبوب دا رج رج زیارت کرنا چاہنی ہوں میں اپنے نبی نو بیکھنا چاہنی ہوں تیل لیا تے جلایا گیا وے میرے ابی راجدو تیل جلایا وے نا یارا ربیع الاول دا دینے تے سیدہ فاطمہ آجام دیاں نے میرے پاک پیغمبر نو بیکھے آوے میرے نبی تکلیف اندر بہت تکلیف ہے نا میرے آقا نے پانی منگوایا تے پانی میرے نبی نے انج اپنے چہرے تے ملے آوے اور پانی دے اندر اپنا ہاتھ ڈبویا آوے بار بار میرے نبی چہرے تے مل دے جا رہے نے اے سیدہ کہندیاں نے واہ کھارابا ابا ہو ہائے میرے ابا جانو کنیاں تکلیفہ ہو رہیاں نے واہ کھارابا ابا ہو ہائے میرے ابو کنی تکلیف دے اندر نے واہ کھارابا ابا ہو اے بیٹھیاں دے کولوں باپ دا صدمہ نہیں جے ویکھے آ جاندا اے باپ بیمار ہووے نا تے بیٹیاں رو رو کے دعا کر دیاں نے میرے آقا نے اپنا سار سیدہ عائشہ دی چولی دے اندر رکھے آوے تے سیدہ فاطمہ میں بیٹھیاں نے حسن تے حسین بھی بیٹھے ہوئے نے تے میرے نبی دی تکلیف سیدہ عائشہ بھی بیندیاں پہیاں نے تے انج ہاتھ چوک لیندیاں نے سیدہ بھی ہاتھ اٹھائے نے تے سیدہ فاطمہ ہاتھ اٹھام دیاں نے اللہ میرے ابو
نو شفا یا فرما دے جدوں سیدہ عائشہ نے ہاتھ اٹھائے نے اے پڑیا آز ہی بالباس آؤ میرے نبی نے ہاتھاں نو نیچے کر دیتا وے آکھے امنا ہن دعا دا موقع نہیں رہے آؤ میرے ابیر آؤ فجر دا بیلا قریب فجر دا بیلا قریب ہو آؤ میرے آقا نے ویکھیا حضرت عبد الرحمن بن عوف مسواک کر دے ہوئے جا رہے نے آقا نے اشارہ فرمایا مینوں مسواک دی ضرورت ہے تے میرے نبی نو مسواک دیتی ہے نا میرے آقا نے دندہ تے رکھی ہے اور کمزوری دی وجہ تو میرے نبی دے کولوں چبائی نہیں گئی سیدہ نے اپنے دندہ دے نال مسواک نو چبایا تے میرے نبی علیہ السلام نے مسواک کی دیئے نا آقا فرماتے نے فاطمہ اپنا کان میرے قریب کرتے صحیح نا اج سیدہ نے کان قریب کی داوے آقا فرماتے نے فاطمہ تیری تے میری آج جدائی دا ویلا آگے آئی آج تیرے تو میں جدا ہو جاواں گا آج تو بعد تیرے سر تو باپ والا سایہ اٹھ جاوے گا میرے امیرہ اینی گل کی دیئے تے باہر دروازہ کھٹکنا شروع ہو جامدہ وے حضرت جبریل میرے نبی دے کول کھڑے نے اے باہر دروازہ کھٹک رہے آوے حضرت جبریل کہیں دے سونے آؤ باہر ملک الموت کھڑا وے کائنات دے بادشاہ دا حکم ہے او دو تک اندر نہ جاویں او دو تک اندر نہ جاویں جدو تک میرا نبی تینو اجازتہ نہ دے وے میرے ابیرات سیدہ کہیں دیا نے بابا باہر پتہ نے کوئی توڑا پتہ لین واسطے آیا وے بار بار دروازہ کھڑک رہے آوے میں کھولنی اب تے نظر کوئی نہیں آؤں تے میرے پیغمبر علیہ السلام فرمام دینے فرمایا اے فاطمہ اے باہر کوئی پتہ لین والا نہیں آیا اے بیٹی پیاری دل دا ٹکرا اے کوئی عربی نہیں اے یتیم جو کردہ بالا آج کرن تسانو آیا ماپیاں کولوں بال ایانے تے لے جاوے زور لگا کے آج تینوں مینوں بیٹی پیاری اے وقت بٹھامن آیا آج عائشہ حفصہ زینب دائیں بیوہ کر دکھلاسی تینوں مینوں بیٹی پیاری اے آج وقو وقت بٹھا سی میرے امیرہ میرے پیغمبر علیہ السلام فرمام دینے السلام نماز دا خیال رکھے آجے میرے پاک پیغمبر نے اپنا ہاتھ آسمان دی طرف کھرگایا تے آقا فرمام دینے اللہم بالرفیق العالی اللہم بالرفیق العالی اللہم بالرفیق العالی اللہ میں تیری ملاقات نو پسند کرنا ماں اج میرے نبی دا ہاتھ زمین والا آ رہے آوے تے سیدہ عائشہ نو پتہ چل گیا آج میں بیوہ ہو گئی فاطمہ آج تو یتیم ہو گئی آمینہ تلال دنیا تو ٹور گئے 12 ربیع الاول دا دینے فجر تو باب دا ویلاوے تے سیدہ نے سنیا تے رو رہیاں نے سیدہ امی عائشہ آنسو بہا رہیاں نے تے سیدہ باہر آئیاں آکے آمدیاں نے نبی دے او جانی سارو نبی دے صحابہ اور نبی دے جانا دین والے ہو آج توڑا نبی تونو جدائی دیکھے چلا گیا آمینہ دلال آج دنیا تو رحلت فرما گے نے پاس اینی گل ہون دی دے حضرت بلال دیاں آنسو نکل گے نے حضرت ابو بکر حضرت عمر دیاں اکھاں برسیاں نے میرے ابیرہ نبی پاک علیہ السلام ناؤ میرے ابیرہ 12 ربیع الاول دا دن رحلت فرمائیے میرے ابیرہ باہر ایک نوجوان بکریاں لے کے جا رہے آوے نوجوان نکلیا بکریاں لے کے کدی ڈگ دے کدی زمین تے گر جامدہ وے حضرت ابو بکر نے ویکھے آوے اندہ کی گل کیوں پیارونا کدی ڈگنا تے کدی کھڑا ہو جانا اندہ سونیا تو انہوں نے پتا آمینہ تے در یتیم آج مدینہ یتیم ہو گیا وے آمینہ تے لال دنیا تو ٹور گے نے ابو بکر دور دے سیدہ امی عائشہ دے حجرے اندر آئے نے
دروازہ کھڑکایا وے سونیا اجازت دیو نا تے سیدہ رو کے آمدیاں نے بابا آج اجازت دین والا دنیا تو ٹھر گیا جے تے سیدنا ابو بکر آئے نے میرے نبی تے یمنی چادر سفید رنگ دی میرے نبی دے چہرے تے چادر اج چادر ہٹائیے تے حضرت ابو بکر روئی جا رہے نے تے رو کے بیمدے سجے بیمدے نے فاطمہ رو رہی ہے کھبے بیمدے نے امی عائشہ آنسو بہا رہی ہے ادھر بیمدے نے صحابہ مسجد دے اندر آنسو بہا رہے نے بلال بیٹھے نے جگہ تے نکر دے اندر روئی جا رہے نے تے میرے ابو بکر بھی کہیں دے ہونگے سونیا ہر ویلے نال رکھن والے ہو آج کلے دنیا تو چلے گے سونیا میں نو دسو میں کی میں انہوں چپ کراما میں یتیم فاطمہ نو کی میں چپ کراما 18 سال دی عمر اندر میری بیٹی آج بیوہ ہو گئی ہے میں عائشہ نو کی میں چپ کراما میں بلال نو کی میں چپ کراما سونیا عمر جیڑا میری گالی نہیں سندا تلوار ہاتھ دے اندر پھڑی ہے جنہیں آکھیا آمین دلال ٹھر گے نے میں او دی گردن تان تو جدا کر دے وانگا سونیا میں کلا بڑا ابو بکر میں کنو دلاسا دیا میں کنو تیر کدے سر تے ہاتھ رکھا اے 12 نبی الاول فجر تو بعد دا بیلاوے میرے امیرہ میرے نبی ٹھر گے تے حضرت ابو بکر صدیق نے ویکھیا باہر آئے نے خطبہ دیتا فرمان دے نے عمر اپنی ہوش دے اندر آ جاؤ آمین دلال ٹھر گے نے اے نبی تو بعد امت نو سمجھایا تے ابو بکر نے کٹھیاں کیتا وے میرے ابیراؤ 3 دن میرے نبی داؤ اے میرے نبی دا جسم پیارے سیدہ دے حجرے اندر اے بود والا دن آیا وے میرے نبی علیہ السلام نو لحد اندر اتاریا گیا صحابہ آن دے دعاواں پر کے ٹور جان دے میرے ابیراؤ حضرت بلال نے اپنا سامان ہاتھ اندر پڑیا تے مدینہ چھڑ دے جا رہے نے ابو بکر آکے آمدے نے بلال کدھر جا رہے ہیں آمدے نے جدی خاطر میں مارا کھاندہ رہے ہیں اور جدی خاطر میں مدینے دیاں گلیاں دے اندر ابو بڑے بڑے کافران دے ابو جال دے ظلم برداشت کر جا رہے ہیں آج آمین دلال نہیں رہے آج مدینے اندر بلال دا دل نہیں لگ رہے ہیں چاند مہینیاں تو بعد جدوں بلال واپس آئے نے تے سیدہ فاطمہ دے گھر دا دروازہ کھڑکایا فرمان دے نے فاطمہ جدوں نبی پاک کسے غزوے تو واپس ہوں دے سب تو پہلے تو انہوں مل دے میں نبی پاک دی سنت سمجھ کے تو اڈے کر آیا فاطمہ کی حال تے سیدہ کے دیا نے بلال جنہاں دے ماں پہ ٹور جامن اونا دیا اکھاں چوان سو نہیں جان دے میرا باپ جدوں دا چلا گیا سیدہ 6 مہینے روم دیا رہیاں اپنے باپے دی جلائی اندر بلال مسجد نبوی اندر آئے نے تے صحابہ کہیں نے بلال آج اوزازان سنا دے تے نبی دی یاد تازہ ہو جاوے گی فرمایا میرے کلو ازان نہیں پڑی جائے گی حسن تے حسین روم دیا ہویا بلال دے کندیاں تے ہاتھ رکھے آوے چاچو بلال آج نانا جان والی ازان سنا دے آج ازان سنا دے بلال پڑھ رہے نے اشہدو اللہ الہ الا اللہ اشہدو انہ محمد پڑھیا تے بے ہوشوں کے زمین تے گر جام دینے میرے ابیرہ فرمایا جدو میں پڑھنا جاؤں آمینہ دلال سامنے بیٹھے ہم دے سن 12 ربیع الاول دا دینے میرے پیغمبر اس دنیا تو تشریف لے گے حضرات چند دنہ تو بعد 12 ربیع الاول دا دن آن والا وے جس دن امنا بدبختہ نے اینا ظالمان نے حضرت آج ساڑھے آج پاکستان اندر 12 ربیع الاول والے دن میلاد النبی دے نام تے کیرا خنا جڑا نہیں کیتا جامدہ میلاد دے نام تے بہت بڑا کیک بنایا جامدہ کیک بنام تو بعد او دے اوپر لفظ محمد لکھیا جامدہ لفظ محمد لکھن تو بعد تھوڑی دیر تو بعد لوگانوں کٹھیاں کر کے لفظ محبت تے چھڑیاں چلائیاں جامدیاں نے حضرات اے محبت دا نام نہیں اے الفت دا نام نہیں صلح حدیبیہ دے موقع تے حضرت کافرام نے آکھیا حضرت علی نو آکھیا نبی دا نام لکھیا محمد الرسول
رسول اللہ ٹھیک ہے، اے محمد لفظ مٹا دیتا جاوے۔ حضرت علی نے آکھیا اسی مر سکنے ہاں، محمد لفظ مٹا نہیں سکدے۔ میرے نبی نے آکھیا علی لٹا دے۔ فرمایا سونیا ساڑھے اندر اتنا جسہ نہیں، ساڑھے اندر اتنی ہمت نہیں، اسی لفظ محمد نو مٹا دئیے۔ اے بدبخت محبت دے دعوے کرنے والا، اے محبت دے اظہار کرنے والا، اسی نبی نال پیار کرنے ہاں، نبی دا نام لکھ کے اتے کیک دے اوپر چھریاں چلاویں، اے محبت نہیں۔ میرے پیغمبر دے نام دی توہین ہے، اللہ ذوالجلال دی قسم ہے۔ اے سوشل میڈیا اٹھانا تے بیکھنا، گٹران دے اوپر نالیاں دے اوپر انہاں نے روزے دی تصویر بنانی ہے، بنام تو بعد گٹران دے اوپر پاک روزے دی تصویر بنان والے آ، بنام تو بعد جدو اے دن گزر جانا انہاں بدبختاں نے انہاں اٹھا کے روڑی دے اوپر پھینک دینا۔ اے محبت نہیں، ساڑھے تو دور کر دیتا گیا۔ کچھ ہم سے سنا ہوتا، کچھ ہم سے کہا ہوتا، غیروں سے سنا تو نے، غیروں سے کہا تو نے، ایسا نو گستاخ کمیں تے نبی دیاں گستاخیاں تو سریام 12 ربیع الاول والے دن کریں۔ اس دن سیدہ عائشہ رو رہیاں سن، اس دن سیدہ فاطمہ رو رہیاں سن، او دن حسن تے حسین آمینہ دی لال دی چار پائی نو پھڑ کے رو رہے سن، او دن اس دن ابو بکر آنسو بہارے سن، اس دن عمر تے بلال اکھام دے اندر آنسو بہارے سن۔ جس دن تو میلاد دے نام تے خوشیاں منانا اے بدبختہ مرم دا مقام ہے۔ حضرات ساڑی اسی نہیں چاہتے کسی نال اختلاف کرنا، لیکن دل دے اندر گل سی۔ حضرات اس انہاں معاملات نو نبی دیاں گستاخیاں کرن والیاں نو انہاں ظالماں نو کیفر کردار تک پہنچایا جاوے جڑے میرے پیغمبر دی توہین کر دینے۔ میں اللہ دی قسم چوکے کہنا کنے بیٹھے دے کوئی انہاں دے میلاد اندر شامل نہ ہووے، نبی دے آؤں دی خوشی سانو بھی ہے وے۔ میرے نبی نے اپنی آمد دی خوشی تے روزہ رکھے ہے، جس دن روزہ ہوئے اس دن عید ہوندی، عید نہیں ہوندی۔ حضرات نہ چھیڑو ہمیں، ہم ستائے ہوئے ہیں، مقدمے ہزاروں اٹھائے ہوئے ہیں، بڑی ذلت اٹھاؤ گے اگر زباں ہم نے کھولی۔ تو 12 ربیع الاول والے دن آمینہ دے لال دے نام دی بھی توہین کریں۔ جس دن مدینہ دے اندر شامہ پہ گئیاں، امی فاطمہ نے کہا میرے باپ دی جدائی دا اتنا صدمہ ہے، اگر دن دے اندر پایا جاوے، دن اندر رات پہ جاوے، رات اندر صدمہ پایا جاوے، دن چڑھ جاوے، اے فاطمہ غم اندر تو پلاد منانا پھرنا، خوشیاں منانا پھرنا، چنڈیاں لا کے تے بازاراں دے اندر اپنیاں بیٹیاں تے ماما نو پیچھے پا کے پھرنا۔ اے شرم کر، اللہ دے کولو ڈر جا۔ قیامت والے دن اللہ دے ہاں سیدہ امی عائشہ نے پوچھ لیا اللہ سونیا میرا خامد دنیا تو چلا گیا، اے ظالم خوشیاں منام دے رہے کی رب نو جواب دے میں گا۔ سیدنا میرے آقا 12 ربیع الاول والے دن اس دنیا تو تشریف لے گے۔ اے وفات امام احمد رضا خان بریلوی اپنی کتاب اندر لکھے ہے میرے پیغمبر دی وفات دا دن 12 ربیع الاول ہے، تیرا امام ہے، تیری کتابہ نے ایدان امام نے لکھے ہے 12 ربیع الاول والا دن سوار دا دن ہے۔ نبی پاک اس دنیا تو تشریف لے گے۔ اللہ حضرات اتو سبق کے ملدا ہے کہ بڑے بڑے عالم نبی دنیا تو آئے تو ٹور گے، ٹور اسامی جانا ہے۔ اللہ سانو ایمان والی موت نصیب فرمائے۔